صدقت یا سیدی کہنا کوئی معمولی گل نہیں، اے صدقت یا رسول اللہ کہنے والا ساڈا نقشبندیہ دا امام سیدنا جدو میرے آقا نے اعلان نبوت فرمایا سی نا، جناب صدیق اکبر مکے دے کوئی عام انسان نہیں سن، مکے دی سب تو بڑی عدالت دے چیف جسٹس، ادو تک کوئی فیصلہ پائے تکمیل تک نہیں پہنچتا سی جدو تک صدیق اکبر تے مہر نہیں۔ کون صدیق؟ میرے نبی دا ذاتی 23 سال نبی دے نال رہن والا، سب تو حضر دا ذاتی، احد و بدر دا ذاتی، غار دا ذاتی، میزان دا ذاتی، دنیا نے میرے نبی نو بازار وچ ویکھیا، صدیق نے 3 راتاں او رج رج کے غار وچ ویکھیا، پھر کیویں ویکھیا؟ اکھ صدیق دیے، چہرہ مصطفیٰ دا ہے، نظر صدیق دیے، روح کملی والا دا ہے، کدیاں تے چاہ کے ویکھیا، جب ساری دنیا رشتے توڑ دتے، صدیق نے بیٹی پیش کر بدر کا ساتھی، غار کا ساتھی، سورج چڑھیا تے صدیق نال، سورج غروب ہویا تے صدیق نال، کاٹ پہ پئی ہے میرے نبی دا رفیق بھی، لیکن میرے آقا فرماتے ہیں یا حقیقت غیر ربی، فرمایا یا ابوبکر میری حقیقت نو میرے رب تو بغیر کوئی نہیں جانتا۔ اگر جی مولا علی دا بڑا مقام ہے، اسی مننے ہاں جدو بچن نال پیار نہیں ہوندے کلمے تے مننے ہاں۔ اگر جی مولا علی دا بڑا مقام ہے، کنے مقام ہے؟ اکھے جی دولہ بن کے نبی دے بوئے تے آیا ہے، دولہ بن کے نبی دے بوئے، میں کیا مولا علی دا بڑا مقام ہے، دولہ بن کے میرے نبی دے بوئے تے آیا ہے، ان دا مقام کوئی نہیں جدے بوئے تے نبی آدھا نبی دولہ بن کے موسیٰ علیہ السلام کو طور تے گئے، اللہ نے فرمایا فخلا نعلے، فرمایا کلیم جوڑے لا دی، انہوں دسو نبی پاک نہیں؟ بولو تے صحیح پاک ہے نا؟ تے نبی نے جیڑا جوڑا پایا ہویا ہے وہ جدو ابراہیم علیہ السلام نمرود نے آگ وچ سٹیا سی، آگ وچ سٹیا، اللہ نے فرمایا کول نا وہ آگ ٹھنڈی ہو جا تے آگ دی تاثیر گرم ہے، عرض کی تھی یا اللہ میں تھی جلان واسطے بنائے، فرمایا یہ میرا خلیل ہے، میرے خلیل پہ ٹھنڈی ہو جا، عرض کی تھی یا اللہ چلو تیرے خلیل پہ ٹھنڈی ہو جا، جیڑا تیرے خلیل نے جوڑا پایا ہے ساڑ دے، اے نسبت دی بات ہے، جیڑا جوڑا تیرے خلیل پایا ہے یہ ساڑ دے، جیڑا کرتا پہنے ہے ساڑ دے،
نے فرمایا خبردار او جیا یار دا جوڑا سڑ گیا قیامت تک آن والوں نوں موقع مل جائے گا اور نسبت کا کوئی فائدہ نہیں اللہ نے فرمایا او میرے یار تے یار رہے او جڑا میرے یاراں دے نال نہیں لگ جائے گا اونوں جہنم دی اگ ساڑ